عید الفطر دا دن ہے، ماشاءاللہ خوشیاں دا موقع ہے۔ پروردگار عالم نے سانو اے عطا فرمایا، تمام اہل محلہ، تمام جتنے میرے نمازی بھائی، دوست، احباب، بزرگ، سب نو عید الفطر بہت بہت مبارک ہوئے۔ عید خوشی دا موقع ہے۔ حضور علیہ السلام نے جدو مکیوں ہجرت فرمائی تے مدینے تشریف لے کے چلے گئے، کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ مدینے والے دو دن خوشیاں مناندے نے، میلہ سجاندے نے، شور و گل کردے نے۔ میرے محبوب علیہ السلام نے پوچھیا کہ اے مدینے والے ہو، اے کیوں کردے ہو؟ آکھن لگے کہ اے اس واسطے کردے ہیں کہ ساڈا پرانا معمول ہے، ساڑے اباؤ اجداد دا طریقہ ہے کہ اے دو دن جڑے آندے نے، اسا اینا دوما دینہ نو خوشیاں منانے ہیں اور خوشی منا کے شور و گل کردے ہیں، میلہ سجانے ہیں، ساری برادری جڑی ہے اکٹھی ہو کے شور و گل کر دیئے، میلہ منان دیئے۔ میرے محبوب علیہ السلام نے جدو اس سنی نہ گل تو کملی والے آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں، اج تو بعد انہ دوما دینہ نو چھڑ دینا ہے، 2 دن میں تو انو ادا کردہ، 2 دن میں تو انو دینا، 2 دن میں تو انو عطا کردہ۔ انہ دوما دینہ دے اندر خوشی مناؤ، جدو تسا انہ دوما دینہ دے اندر خوشی مناؤ گے، میں بھی توڑے تو راضی ہوں گا، رب بھی توڑے تو راضی ہو جائے گا۔ اپنے آباؤ اجداد نو چھوڑو تے اللہ دے رسول دے طریقے نو پکڑو۔ اللہ رب العزت دے پیارے محبوب علیہ السلام نے 2 دن عطا فرمائے، ایک عید الفطر دا دن، ایک عید الاضحیٰ دا دن۔ اے 2 دن میرے محبوب علیہ السلام نے مسلمانوں نو پھر عطا فرمائے خوشی دے موقع دے طور تے، فرمایا کہ اے 2 دن دے اندر خوشی کرو اور جتنی خوشی کر سکتے ہو اتنا خوش ہو کے دن مناؤ۔ حضرات کرامی قدر میرے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، ذرا دسو تے صحیح، ذرا توجہ فرماؤ، رب الرحمان ملیا تے مصطفیٰ دا صدقہ، قرآن ملیا مصطفیٰ دا صدقہ، تے عید الفطر ملی مصطفیٰ دا صدقہ، عید الاضحیٰ ملی تے مصطفیٰ دا صدقہ۔ پتہ چلیا اس کائنات ویسے جنو جو ملیا مصطفیٰ دا صدقہ ملیا، جنو جو ملیا مصطفیٰ دا صدقہ۔ حضرات گرامی قدر میرے کریم لجپالا کا دے دیوانے ہو، اج عید دا دیار ہے میرے کریم لجپالا کا دے دیوانے ہو، خدا دی عزت دی قسم تو تے میں اج خوشیاں منا واسطے گھروں نوے کپڑے پا کے تے نئی جتی پا کے تیرا تے میرا بال بچہ اج گلیاں دے اندر اپنے یارا دوستا دے نال خوشیاں پیا منان لے۔ حضرات گرامی قدر خدا دی عزت دی قسم تیرے تے میرے واسطے خوشی دا دینے۔ پروردگار عالم نے فرمایا اے میرے لوگو، اے میرے بندو، میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا طریقہ میرے کملی والے آقا دا خوشیاں منا مندا ہے، عید الفطر تے عید الاضحیٰ منا مندا ہے۔ حضرات گرامی قدر جن نے عید دا دیارہ عطا فرمایا انہیں عید گزارن دا طریقہ بھی عطا فرمایا۔ میرے کملی والے آقا دے غلاموں، جدو عید دا دیارہ ہوندا ہے، صبح میرے محبوب علیہ السلام کھجوراں تناول فرما دینے، کھجوراں تناول فرما کے مٹھا تناول فرما کے جدے اپنے حجرہ مبارکہ چو نکل دینے تے اللہ دی تکبیرہ بیان کر دیا ہویا، اللہ دیاں وڈائیاں بیان کر دیا ہویا نکل دینے تے اپنی زبان چو بول دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ حضرات گرامی قدر حضور علیہ السلام تکبیرہ بول دے جا رہے، تکبیرہ بول دے جاندے نے، جدو میرے محبوب علیہ السلام دے غلامہ نے تکیا ہے نا، کمنی والے آقا اللہ دیاں وڈائیاں بیان کر دے ہوئے جا رہے، جلدی دے نال تیاری کر کے میرے محبوب دے غلاموں، حضرت ذی وقار میرے نبی دے غلام میرے نبی دے پیچھے چل دینے، میرے محبوب دے پیچھے چل دینے۔ حضرات گرامی قدر اے او میرے نبی دے صحابہ نے جنہ نے عید دا دن بھی تکیا، مصطفیٰ دے دیدار نل تکیا، انہ دی
دیاں تے ڈبل ڈبل عیداں ہو گئیاں نا حضرات گرامی قدر جنہاں نے عید دا دیارہ وی عید دی خوشی دا دن وی تے اتوں یار دے دیدار دا دن وی یار دا دیدار پہ کر دینے یار نو پہ تک دینے اپنے محبوب نو پہ تک دینے اے مکھ چند بدر شاشانی مکھ چند بدر شاشانی مکھ چند بدر شاشانی او متھے چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھیں مستانی کالی زلف تے اکھیں مستانی تے مخمور اکھی ہنمت بھریا اس صورت نو میں جانا تھا جانا تھا کہ جانے جہاں آکھا سچ آکھا میرا بیدی شاہ آکھا سچ آکھا میرا بیدی شاہ آکھا اور جس شان تو شان سب بنیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پڑھو نا میرے نال مل کے اللہ دا ورد ہے اللہ دا ذکر ہے اللہ دی پاکی بیان کرو جنہیں ایک مرتبہ سبحان اللہ آکھیا رب کعبہ دی عزت دی قسم ہوندا جنت دے اندر درخت لگ جائے گا پڑھو نا میرے نال مل کے سینے دا زور لگا کے پڑھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اور پتہ چلے خدا دی عزت دی قسم اج صحابہ مصطفیٰ دا دیدار کر کے عید کر دینے حضرات گرامی قدر ایک چھوٹی جی مثال دے کے تیری بارگاہ دے اندر میں اگے ود جانا ہے وقت کوئی نہیں میرے محبوب دے غلاموں حضرت بابا غلام فرید کوٹ مٹھن دا تاجدار عام دے زمانے دے اندر گلی دے اندر ایک مجذوب بزرگ رہندے نے حضرات گرامی قدر او مجذوب بزرگ نے مجنون بزرگ نے او چڑا بزرگ ہے انہوں پکڑ لیندے نے تے پکڑ کے ایک کوئی سوال کر دینے یار دسنا عید کدوں ہے یار دسنا عید کدوں ہے حضرات گرامی قدر او پاگل سمجھ کے معاذ اللہ اللہ دا ولی تے اللہ دا مجذوب بندہ او گلی دی نکر دے بیٹھ کے جڑا گزر دے انہوں ایک کوئی سوال کر دے لوگ اندے تو اپنا دامن چھڑا کے چلے جاندے نے انہوں کوئی ٹھٹا مار کے چلا جاندہ ہے حضرات گرامی قدر جو اس گلی چوں ایک دن کونڈ مٹھن دا تاجدار اللہ دا ولی حضرت زیوکار بابا غلام فرید گزر گیا جدو او گزرے نے تے اس بابے نے اس مجذوب نے پکڑ لیا حضرت زیوکار اللہ دے ولی دا دامن جدو اللہ دے ولی دا دامن پکڑے تے اللہ دے ولی دا دامن پکڑ کے آخر ہے میں ایک سوال کرنا چاہنا ہوا اللہ دے ولی نے انہوں اٹھا کے اپنے سینے دے نال لایا تو سینے دے نال لگا کے فرمایا پوچھ کے را سوال پوچھنا ہی حضرات گرامی قدر او بابا بول کے عرض کر دائے میں ایک کوئی سوال کرنا ہے دسو عید کدوں ہے حضرات زیوکار اللہ دے ولی بول کے آخیا تو سوال کرنا عید کدوں ہے اندہ جواب سن لے فرمایا عید کدوں ہے عید ادوں ہے جدو یار مل جاندہ عید
ادو ہی جدو یار مل جاندہ ہے. حضرات گرامی قدر خلق ختم نہیں ہوئی. حضرات گرامی قدر او بابا بول کے آخد ہے اور دسو یار کدو ملدا ہے, یار کدو ملدا ہے. حضرات گرامی قدر کوٹ مٹھن دا تاجدار بولیا یاد ادو ملدا ہے جدو اندر دی میں ماری دی میں. ہن توجہ کرنا میرے نبی دے غلاموں, سمجھنا میری گل, اپنے سینے دے اندر اس جملے نو بٹھانا. اج میں اپنا عقیدہ دے کے جا رہا ہوں میرے نبی دے غلاموں. اللہ دے ولی نے جدو اتنی گل کیتی ہے نا کہ جدو اندر دی میں مر جاوے یار مل جاندا ہے. حضرات گرامی قدر اس بابے نے اگلا سوال یہی کر لیا اندر دی میں مرے کس طرح, اندر دی میں کس طرح مرے گی, اندر دی میں کس طرح مرے گی. کوٹ مٹھن دا تاجدار بولیا فرمایا میں ادو مردی ہے جدو سونا اپنی نگاہ پا دینا. فرمایا میں ادو مردی ہے جدو سونا اپنی نگاہ پا دے. خدا دی عزت دی قسم صحابہ دا عظمتاں تے صحابہ دے مقام جڑے عید بھی کردے نے تے مصطفیٰ دیاں نگاہاں چ کردے نے. اصل عیدہ تے انہاں دیاں گزریاں جڑے مصطفیٰ دا دیدار کر کے تے مصطفیٰ دیاں نگاہاں دے اندر رہ کے اپنی عیداں گزار دیں. حضرات گرامی قدر کی مقام انہاں صحابہ دا اور کی طریقہ سی انہاں دا. اج اساں بدل دے نہیں. رمضان دا مہینہ گزر گیا, آیا گزر گیا, لیکن کیا تو تے میں بدلیں؟ کیا تو تے میں جیڑی رمضان المبارک دے اندر ساری روٹین سی کیا ہونو سارا سال رہے گی؟ رمضان المبارک دے مہینے دے اندر نماز دی پابندی, روزے دی پابندی, دیگر معاملات, دیگر عبادتاں, توجہ میری طرف, ساریاں عبادتاں تے ساریاں ریاستاں ہوندیاں رہیاں, کیا سارا سال ساڈی وہی روٹین رہے گی؟ اسا کدو بدلاں گے؟ رمضان ہر سال آندا ہے, رمضان ہر سال آوے گا, لیکن ہر سال اساں مسجد دے اندر آ کے کدی پہلی صف دے اندر کدی دوسری صف دے اندر, پھر ایک وقت آندا ہے کہ آخری صف دے اندر چلے جانے ہاں, تو پھر ایک وقت آندا ہے آخری صف تو بھی غائب ہو جانے ہاں. حضرات گرامی قدر اے رمضان دے آمن دا ساڈے کول اے تے انہیں سانو دس کے نہیں سکیا کہ بھئی جدوں میں چلا جاواں گا تے نمازاں بھی چلیاں جان گیاں, جدوں میں چلا جاواں گا تے پھر اللہ دی عبادت بھی چلی جانی ہے. گرامی قدر احباب, صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے جدوں کلمہ پڑھیا تے پھر اپنے آپ نو بدلیا. حضرت فضالہ بن عمیر رضی اللہ تعالی عنہ, نگاہ مصطفیٰ دا کمال, نگاہ مصطفیٰ دا کمال. سیدھی جی گل, عید ادوں ہوئے گی کہ جدوں نگاہ مصطفیٰ, نگاہ یار دے وچ اساں آ جاواں گے.